ہتھی لایا 300 بوٹا ہتھی لایا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجورا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجورا مدنی آقا نال سی بڑائی پیار کھجورا دا بابا اشرف جدو مدینے چو واپس آئے گا تے 15 کلو یا 10 کلو کھجوراں سر تے چکیاں ہونیاں نے لوگ کی کہیں گے بابا اے کھجوراں کیوں چکی پھرنا ہے پیٹی سر تے کیوں چکی ہوئی ہے تے بابا کہے گا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجورا دا سونے مدنی آقا نال سی بڑائی پیار کھجورا دا میں شہر مدینے چکیا پار کھجورا ساری پہلا شہر اس ویلے انج لگدا ہے چین کمی کوئی رہ گئی ہے اس ویلے انج لگدا ہے چین کمی کوئی رہ گئی ہے اس ویلے انج لگدا ہے چین کمی کوئی رہ گئی ہے اس ویلے انج لگدا ہے چین کمی کوئی رہ گئی ہے بندوبست جدوں نہ ہوئے بندوبست جدوں نہ ہوئے وچ افطار کھجورا بہت شکریہ حضرت بہت شکریہ بندوبست جدوں نہ ہوئے وچ افطار کھجورا دا ہن کہو اے میں شہر مدینے چکیا پار کھجورا میں ہن اے جڑا شعر پڑھن لگیا یہ بہت خاص ہے خاص سمجھ جانا فارس دے سلمان کافر تو آزاد کراون لئی بولنا سمجھ گئے فارس دے سلمان کافر تو آزاد کراون لئی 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 300 بوٹا 300 بوٹا 300 بوٹا ہتھی لایا 300 بوٹا ہتھی لایا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجورا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجورا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجورا ایک کھجور دا درخت تقریباً 5 سالاں بعد وڈا ہوندا ہے کتنے سالاں بعد 5 سال لگدے نے کھجور وڈی ہون تے پھر جا کے کھجور تے پھل لگدا ہے کھجوراں دا نہیں حضرت جی لیکن ہائے میں صدقے جاواں سلمان فارسی تو رضی اللہ کہندے نے یا رسول اللہ او جڑا میرا مالک ہے نا وہ کہندا ہے تینوں میں آزاد کر دینا پر شرط اے وے کہ 300 کھجوراں مینوں ایک رات تے تیار چاہیے نے تیار تے میں وہ کھجوراں دی باغ دیاں کھجیاں کھاواں تے پھر تو آزاد ہے مینوں دیکھنا میرے پاک کہندے نے پھر تیرا کی خیال ہے کہندے نے یا رسول اللہ وہ ڈیمانڈ تو بڑی عجیب جی کر رہے ہیں بھلا یہ بھی ہو سکتا ہے کہ ہن اسی گٹک لائیے تو سویرے کھجور وڈی ہو جائے کہ ایک نہیں 300 کھجور وڈی ہو جائے پھر وہ پھل دے پھر میں انہوں جا کے کھواواں تے پھر مینوں آزادی ملے ہائے میرے پاک کہتے ہیں سلمان ٹینشن نہ لے ذرا ساتھ ابو بکر رو سبحان اللہ ساتھ ذرا عمر رو ہائے لو جی مینوں ہن میری اکھاں چکھاں پانا ذرا یہ ہن قافلہ چل پیا نبی پاک کہتے ہیں کیڑا باغ ہے اوندا آ جی نبی پاک نے گٹک چکی تے لانا شروع کر دی 1 2 3 کچھ کھجوراں حضور نے لائیاں کچھ ابو بکر نے لائیاں سبحان اللہ کچھ عمر نے صحابہ لا رہے سبحان اللہ تے ہن جدوں 300 دی 300 گٹک لگ گئی نا نبی پاک کہندے نے سلمان سویرے تیری آزادی دا دن ہے سبحان اللہ اللہ تے آپس چین ہوئیاں بھئی وہ تا کہندا ہے سویرے انہاں کھجوراں دا پھل کھانا وڈیاں ہو جان آئے پوچھو حضرت نے پوچھو گھر آ گئے
تے جدو صبح ہوئی نا 300 دیاں 300 کھجوراں وڈیاں بھی ہوئیاں کھڑے تے پھل بھی دے رہے میں پھر کہن دیو 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں اچھا کہ ایویں نہیں میں شہر مدینے ہو چکے نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا تیار رہنا نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا ایویں بنیا پھر گائے ایویں بنیا پھر گائے تو ٹھیکیدار کھجوراں دا بولو بولو جیڑا دشمن ہے نا دشمن صحابہ دا دشمن اہل بیت دا دشمن کہندا ہے اماں فاطمہ باغ لین گئیاں تے باغ نہیں دتا حضرت ابوبکر صدیق نے تے میں کہنا چاہنا علماء دا عقیدہ سنا رہے ہیں اوے نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا ایویں ایویں بنیا پھر لائے تو ٹھیکیدار کھجوراں دا ایویں بنیا پھر لائے تو ٹھیکیدار کھجوراں دا ایویں بنیا پھر لائے تو ٹھیکیدار کھجوراں دا ذکر کسے نہیں کیتا یا کے وچ دربار کھجوراں دا ذکر کسے نہیں کیتا یا کے وچ دربار کھجوراں دا کی کرنا سی جنت دے کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا کی کرنا سی جنت دے سردارا چار کھجوراں دا